اوے بندیا او دنیا والو فرمایا تواڈے ماں باپ نو اساں تواڈے واسطے نعمت بنایا قدر کرو ماں باپ دا خدمت کرو اوے ماں دی قدر کریا کر ماں دی قدر کریا کر او تیرے واسطے 9 مہینے پے در پے تینو اپنے پیٹ سے اٹھا لیندی ہے ذرا تکلیف دا اظہار نہیں کردی تینو بوجھ نہیں سمجھ دی بڑیاں محبتاں نال تینو پال دی ہے بڑیاں الفتاں نال تینو جوان کر دی ہے اوے باپ دن رات ایک کر دے میرے بچے پڑھ لکھ جان میرے بیٹے قابل بن جان میریاں بیٹیاں قابل بن جان انہاں لئی چھت مہیا کر دے کھانا مہیا کر دے خوراک مہیا کر دے پہنن نو لباس مہیا کر دے کسے شے دیاں کمیاں نہیں آن دے ماں باپ اولاد کو جوان ہوندی ہے قدر نہیں کر دی اولاد قدرہ نہیں کر دیا اولاداں دھیان کرنا ذرا غور نہ کر سنیا جے قدرہ نہیں کر دی ادھر ماں باپ نے تے جناب بھوکھاں کٹ کٹ کے پالے آئے بڑی محنت نال پالے آئے اولاد جوان ہو گئی ہے جوانیاں چڑھی ہے اللہ نے رزق دے دیتا ہے بڑی دولت دے دیتی ہے ادھر جناب والا اولاد جوان ہو گئی تے ماں تے باپ بوڑھے ہو گئے ماپے وڈیرے ہو گئے نے اولاد نے آکھیا ماپیو تسی ساڈے لئی بوجھ بن گئے ہو تسی ساڈے واسطے زحمت بن گئے ہو انہاں کڈیا ماں نو پہلا کرو کڈ چھڈیا تکے مار کے اولڈ ہوم چ داخل کرایا پھر باپ نو کڈ دتا تکے مار کے تے جناب والا اینوں وی اوتھے کیتے داخل کرائے انج دیاں اولاداں نے انج دی اولاد اج دی ہو گئی ہے دھیان کرنا آؤ نا میں ایسے ہی لوکاں نو پیغام دینا آیا وا قدر کرام دی کوشش کر رہے ہیں توجہ کرنا قرآن آتا ہے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمت وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ اور جوانوں میرے دوستوں بھائیوں سنو قرآن دا حکم فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ توجہ کرنا ذرا اور تو جوان ہو گئے جوانیاں چڑھ گئے ماں باپ وڈیرے ہو گئے انہیں نہ دی خدمت انج کر انہاں دی فکر انج کر انہاں دی لگن انج دل چلیا انہاں دا خیال انج کریا کر اور تم بچپن جسے ماپے سب تو پہلا تیرا خیال کر دے سب تو پہلا تینوں پہنا دے رہے سب تو پہلا تینوں کھلا دے رہے سب تو پہلا تیرے نال جنا محبت کر دے رہے اپنا آپ بھول جاندے نے ماں باپ اپنا آپ بھلا دے نے لاہوریو ساڈا کچھ بنے نہ بنے اولاد دا بن جائے اسی پائیے نہ پائیے اولاد اچھا پہن لے اسی کھائیے نہ کھائیے اولاد اچھا کھا لے اوے اج حالات بدل گئے نے تو جوان ہو گئے تے ماں باپ وڈیرے ہو گئے نے
حق اے بندا ہے جویں اے تیرا سب تو پہلا خیال کردے رہے ایویں اج تو ہی سب تو پہلا انہاں لئی روم بنایا کر انہاں لئی کھانے دا انتظام کریا کر پہلا انہاں لئی جناب والا خوراک دا استعمال انہاں لئی خوراک دا بندوبست کریا کر سب تو پہلا انہاں لئی لباس دا اہتمام کریا کر آرام دا خیال کریا کر پہلا انہاں دی فکر کریا کر بولنا ہے سب تو پہلا انہاں نال میٹھے بول بولیا کر گل کرنا ہے تے بڑا جی کر کے گل کریا کر جی ماما جان جی بابا جان جی کریا کر دھیان کرنا ذرا غور کر دے جانا بڑی محبت نہ سنو فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا آؤ ذرا ان میں گل لگے چلاواں انہاں لوکاں نوں پیغام دیا اور جڑا زندگی دی اندر فیصلے تے کردا ہے پر ماں نوں اہمیت نہیں دیندا باپ نوں اہمیت نہیں دیندا زندگی چ یاراں نوں اہمیت بیوی نوں اہمیت اپنے بچیاں نوں اہمیت رشتہ داراں نوں اہمیت کاروبار نوں اہمیت بزنس نوں اہمیت ہر شے نوں اہمیت دیندا ہے نہیں دیندا تے بڈھے ماں باپ نوں نہیں دیندا کیوں نہیں دیندا ماپے وڈیرے ہو گئے نے انہاں دی کیڑی گل ہے جویں آکھنے انہاں دی مجبوری ہے مان لینی ہے نا اور تک کہ سنو او اولاداں سنن میرا پیغام جائے گا جنہ ماپیاں نو تکے مار کے زندگی چو کڈ چھڑیا ہے اپنے گھراں چو کڈ چھڑیا ہے میں انہاں نو پیغام دیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے نبی پاک نے فرمایا اس بندے دی نک خلا خاک آلود ہو جائے ایج سے آبا بیٹھے ہوئے سن میرے پیغمبر نے 3 دفعہ لاہوریوں جملے کہنے فرمایا وہ بندہ ذلیل ہو جائے رسوا ہو جائے نک خاک آلودہ مطلب ہوئے ایک دفعہ فرمایا پھر فرمایا نک خاک آلود ہو جائے اس بندے دی پھر فرمایا اس بندے دی نک خاک آلود ہو جائے میرے پیغمبر دے صحابہ نے پوچھا سونیا کون بدبخت جدے بارے میں دے جملے کہہ رہے ہو کی جرم اس بندے دا کی گناہ اس بندے دا فرمایا جیڑا بندہ اپنی زندگی چے ماں باپ نو پالوے تے پھر انہاں نو بڑا پیچ پالے ماں نو یا باپ نو کسے ایک نو پالوے یا انہاں دونوں نو پالوے فرمایا خدمت کر کر کے جنت دا اپنے آپ نو حقدار نہ بنا لوے فرمایا او برباد ہو جائے اور رسوا ہو جائے او دی نک خاک آلود ہو جائے فرمایا او بندہ بدبخت ہے او بندہ بد قسمت ہے او بندہ بد نصیب ہے او بندہ برا ہے اوے باویں جنیاں مرضی دولتاں ہونی جے ماں باپ ہے نہیں تے اس نعمت تے دولت دی قدر نہیں کردا تے پھر تو رسوا ہون والا ہے کھجل ہونے والا ہے دھیان کرنا ذرا غور کر دے جانا اوے ماپیاں نو تکے مار کے نہ گڈیا کر ایویں دنیا دے رحم و کرم تے نہ بڈیریاں نو نہ چڑھ دیا کر انہاں نو اپنے نزدیک بٹھا کے پیر چومیا کر دھیان کرنا آؤ میں تانوں نبی پاک دا غور فرمان سناواں اور ہن اے انہاں لوکاں نال میری گل ہے اس اولاد نال میری گل ہے جیڑی اولاد جناب مہینہ گھر رکھ لیا ہے ہونا میں اما با ہن فلان پتر وال بیتے رہو اس عید تے کپڑے میں توانو لے کے دیتے ہن اس پتر نو بھی تے آکھونا میں توانو جناب والا فلان لے کے دیتا ہے میں توانو جناب والا ڈاکٹراں کو لے کے گیا ہاں ہن کدی فلان نو بھی تے آکھو میں تہاڈا حق ادا کر دیتا ہے سمجھ لے 1000
1500 دے کے حق ادا ہو جاتا ہے، ایک وقت دا کھانا دے کے حق ادا ہو جاتا ہے، وہ انہاں نوں ڈاکٹر کو لے جانا ہے تے سمجھنا حق ادا ہو جاتا ہے۔ نا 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 سن میرے پیغمبر دا فرمان، میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا کائنات دے اندر کوئی اولاد اپنے ماں باپ دا حق نہیں ادا کر سکتی، کوئی اولاد کوئی بیٹا کوئی بیٹی اپنے ماپیاں دا حق نہیں جی ادا کر سکتی۔ فرمایا ہاں مگر او بیٹا او اولاد جدے ماں باپ بڑا بیٹے آ گئے تے کسے دیا غلامیاں چ رہ رہے، غلام نے فرمایا اس بیٹے کو ہمت ہے وے، فرمایا پیسے لگاندا ہے تے ماں باپ نو آزاد کر دیندا ہے، او دیا غلامیاں چوں چھٹکارا دلا دیندا ہے۔ فرمایا اس بیٹے نے حق ادا کیتا ہے، اس بیٹے نے دین دیتا ہے، اے دے علاوہ کوئی دین نہیں دے سکتا۔ اور میں تے کہا کرنا اور لاکھ وار بھی جم کے آوے نا ماں باپ دیا قربانیاں دا دین نہیں دے سکتا، ماں باپ دیا محنتاں دا دین نہیں دے سکتا۔ توجہ کرنا ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر نے فرمایا، حضرت عبداللہ ابن عمر اللہ اللہ بیان کر دینے فرماتے ہیں نبی پاک نے فرمایا بدبخت او بندہ جڑا ماں باپ نو گالیاں دیندا ہے اور جوان ہو گیا ہے تے ماں نو گالاں چا کڈنا ہے، ماں نو اکھاں چا بکھانا ہے، باپ بڈھا ہو گیا ہے روب دکھانا ہے اپنی جوانی دا، طاقت دکھانا نا انہاں ماں باپ نو اپنی جوانی دی۔ کئی ایسے بدبخت نے بکواس کر دینے ماں باپ دے سامنے، پونک دینے کتیاں دی طرح ماں باپ دے سامنے بکواس اور چلاکیاں مخاندہ ہے، ہوشیاریاں مخاندہ ہے، اس زبان دیاں گالاں کھٹ کے توجہ کرو ذرا میرے پیغمبر نے فرمایا سن لو کان لا کے، اور میرے آقا فرما دینے فرمایا بدبخت او بندہ جڑا اپنے ماں باپ نو گالیاں کڑدا ہے، جڑا ماں باپ نو گالیاں کڑدا ہے۔ میرے پیغمبر دے صحابہ نے پوچھیا سونیا کون ہو سکتا ہے جڑا اپنے ماں باپ نو گالیاں کڑدا ہے؟ فرمایا جڑا کسے دے ماپیاں نو گال کڑدا ہے او انجیے جویں اپنے ماں باپ نو گالیاں کڑدا ہے اور لوکاں نہ پورا کر کے باپ دی پاک خراب کرنا ہے، لوکاں دے نال عزتاں لوکاں دیاں نوچ کے ماپیاں دی عزت خاک چ ملا دینا ہے اور لوکاں دے نال پورا کر کے دھوکے دے کے فراڈ کر کے لوکاں دیاں بہناں دی عزت خراب کر کے اپنے ماپیاں دی عزت ساری زندگی دی کمائی عزت ہوندی ہے وہی خاک چ ملا دینا ہے۔ فرمایا جیڑا کسے نال برا کردا ہے انجی ہے جویں اپنے ماں باپ نال برا کردا ہے، جڑا کسے نو گال کڑدا ہے انجی جویں اپنے ماں باپ نو گالیاں پیا کڑدا ہے۔ توجہ کرنا ذرا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ان دراؤ بندے سن لو کان لا کے گھر سنیا دے بڑے سخی نے غریبانوں دے دینے پہ مسکینانوں دے دینے پہ کھانیاں دا انتظام کر دینے پہ کپڑیاں دا انتظام کر دینے پہ لوگانوں دے دینے پہ اللہ اللہ تے کار جے ماں باپ نے کدی انہاں دے لاگے بیٹھا نہیں، انہاں نو کدے نہیں پوچھیا توانوں بھی کسے شاید دی لوڑ ہے کہ نہیں ہے، تواڈے کول بھی کچھ ہے کہ نہیں ہے، تواڈے کول پہنن نوں اچھا لباس ہے کہ نہیں ہے، انہاں نوں پوچھدے ہی نہیں۔ لوگاں تے بڑا سخی بنیا پھردا ہے، لوگاں نال جناب والا بڑیاں سخاوتاں کردا پھر کی کراں میں اودی سخاوت نو، کی کراں میں اودے خرچے نو، کی کراں میں اودے پیسے نو، اور جڑا ماپیاں تے نہیں لگاندا اور جڑا ماں اولاد
اولاد لئی تے بڑی بڑی شاپنگ، بیوی لئی بڑی بڑی شاپنگ، ماں باپ دا پتہ ہی کوئی نہیں، ماپیاں دی پرواہ کوئی نہیں، دھیان کرنا ذرا۔ فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ اور پہلا ماپیاں تے رحم کر، اور پہلا ماپیاں نہ اس نے سلوک کر، پہلا ماپیاں تے خرچ کریا کر۔ قرآن آتا ہے فرمایا یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین۔ توجہ کرنا ذرا، غور کرتے جانا۔ لوکاں نہ بڑا چنگا ہے، لوکاں دیاں نظراں چ نمازی ہے، لوکاں دیاں نظراں چ بڑا عبادت گزار، بڑی تبلیغ کردا ہے، بڑی نصیحت وصیت کردا ہے، بڑے نیک کام کردا ہے۔ اللہ اللہ سنے ذرا بندہ، میرے پیغمبر دے کول ایک آن والا آیا ہے، یمن تو چلدا چلدا آیا ہے۔ نبی پاک فرماندے نے فرمایا کیویں آیا ہے؟ اور کہ آقا میں تے آیا تو دین سکھن واسطے آیا ہوں۔ فرمایا کس جگہ تو آیا؟ اور کہ میں یمن چوں آیا ہوں۔ فرمایا اور تیرا کون کون اتھے رہندا ہے؟ اور کہ سونیا میرے ماں باپ بھی نے، میرے اور بھی رشتہ دار نے۔ فرمایا کوئی اور بھی ویر ہے؟ اور کہ نہیں ہے۔ فرمایا ماپے کس عمر دے اندر نہیں؟ اور کہ سونیا ماں باپ بڑا پہ دے اندر آ گئے نے۔ فرمایا فوراً لوٹ جا، فوراً واپس چلا جا، ماں باپ دی خدمت کر۔ تیری لوڑ اس وقت ماں باپ نو، تیری ضرورت اس وقت ماں باپ نو۔ فوراً واپس موڑ چھڑے آئے۔ اور میں پیغام دے ہاں، اور جڑے لوگ اپنے ماں باپ نو چھڑ کے جناب کتے چلے ہاں، اسی تبلیغ کرن چلے ہاں، کتے چلے ہاں اسی جہاد تے چلے ہاں، کتے چلے ہو اسی فلان جگہ تے جناب والا ہے کام کرن چلے ہاں۔ ماپے رول دینے پہ ماں باپ جناب تکیاں جو کے رہ گئے نے۔ اے بڑا جناب والا لوگاں دیاں نظراں چ بڑا مبلغ بنیا پھردا ہے، بڑا جناب صوفی تے نیک بنیا پھردا ہے۔ غور کرنا۔ اور کئی ایسے بھی ہے، کوئی یورپ بیٹھا ہے، کوئی سعودیہ بیٹھا ہے، کوئی کویت بیٹھا ہے، کوئی کینیڈا کوئی انگلینڈ بیٹھا ہے۔ کادے واسطے؟ ڈالر کمالا، پاؤنڈ کمالا، یورو کمالا، دولت کمالا۔ اور ماں باپ اصل دولت تیری تیرے گھر دے اندر ہے، انہوں چھاٹ گیا ہے تے دنیا بھی دولت بچے نٹیا پھرنا ہے۔ جتنی مرضی کمال ہے تینو قدر نہیں اپنے ماں باپ دا۔ قدر ہو جائے گا جدو ماں باپ جگ تو ٹر جاندے نے، جدو رخصت ہو جاندے نے نا، بڑے بڑے نو قدر ہو جاندیاں نے۔ غور کرنا۔ اور جوانا قدر نہ ہوئے، قدر ماں باپ دا نہ ہوئے، کدی اس جوان دے لاگ پہ گئی جس جوانی دے اندر ماں دا جنازہ پڑے ہے، قدر نہ ہوئے نا، کدی اس جوان دے کول بہ جاویں جس جوانی دے اندر اپنے باپ دی میت نو کندھا دے کے قبراں دے حوالے کر چھڑے ہے۔ کدی انہوں پوچھنا کہ ماں باپ دا کی قدر ہویا کردا ہے۔ اور جڑا عیداں دے موقع تے چیخاں مار مار کے روندا ہے، اور جڑا سحریاں دے ویلے چیخاں مار مار کے روندا ہے، جڑا افطاریاں دے ویلے چیخ چیخ کے روندا ہے۔ اللہ اللہ، ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں۔ انہاں نوں پوچھنا کہ ماں باپ دا قدر کی ہویا کردا ہے۔ قدر کر ہوئے ماں باپ دا قدر کریا کر۔ اللہ اللہ، میں تے ایسے ایسے جواناں نوں جاندا جڑا اے کہندا ہے ہائے پچھلا رمضان سی، سحری دا ٹائم ہو جانا تے ماں نے آوازاں مارنیاں، ماں نے آکھنا وے میرے بچیا اٹھ پے آ کے کھانا کھا لے۔ اور ماما ماما ہوندیاں نے، ماں ٹھنڈی چھایا کر دیے، ماں دی مٹری بولی سینہ ٹھار دیے۔ میرا پت سونا کہہ کے
جد ماں واجاں مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے جد ماں واجاں مار دیے سونا کہہ کے جد ماں واجاں مار دیے بیوی دے نال ماں نو کدی بھی تولینا بیوی دے نال ماں نو کدے بھی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا بیوی دے نال ماں نو کدے بھی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گل دسی میری سرکار دیے سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دے تاپے دار اویز نے دسیا ماں دے تاپے دار اویز نے دسیا ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے ماں دے تاپے دار اویز نے دسیا ماں تے لوگو گھر وچ فصل بہار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے پتر پاویں لاکھ زمانے تو گندے نے پتر پاویں لاکھ زمانے تو گندے نے ماں پیو آکھے سارے جگ تو چنگے نے ماں پیو آکھے سارے جگ تو چنگے نے کنج دیواں مثال میں پیار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیے سونا کہہ کے جد ماں واجاں مار دیے